عراق دے لوگ بابل شہر دے لوگ سالانہ میلے تے جاندے سن. کہنے لگی ابراہیم چل میلے تے چلیے. آپ نے فرمایا میری ذرا طبیعت نہیں ٹھیک تے تسی جاؤ. قوم چلی گئی. ابراہیم علیہ السلام نے دائیں ہاتھ چ کلہاڑا پکڑیا تے آگے بت خانے. بت پرست بھی بت خانے جاندہ ہے تے بت شکن بھی بت خانے جاندہ ہے. پر فرق ہے بھی او بت پوجن جاندہ ہے او بت توڑن جاندہ ہے. ابراہیم جدو آئے نا تے سارے بت بل وکھیا تے سامنے میلے تے جان والی کافرہ نے بتاں دے سامنے مٹھائی دے تھال بھر کے رکھے نے, فروٹ دی کریٹ تھال رکھے نے کہ جدو میلے تو واپس آواں گے تے اے بتاں دا قرب پا کے تے ساڑی مٹھائی تے ساڑا فروٹ تے ساڑے کھانے اے برکت ہو جاون گے, اے تبرک بن جائے گا تے پھر انہوں کھاواں گے. چلے گئے. ابراہیم علیہ السلام نے ویکھا اینے کھانے بتاں دے سامنے کھلو کے نا تے ابراہیم علیہ السلام فرماتے نے او لانتیو کھاندے نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. آج جڑے باہر دے شہرہ میں چوائے نے نا انہاں میں علامہ دینا روند نہ مارو سیال کٹیو بولو سبحان اللہ. فرمایا او لانتیو کھاندے نہیں. بہت چپ. ابراہیم علیہ السلام مٹھائی پکڑ کے دے منہ چ ٹھوس کے فرماتے نے کھانا. بت نہ بولے. رب دے نبی نو جدو جلال آیا نا نوجوان اللہ دے نبی حضرت ابراہیم خلیل علیہ السلام نے کلاڑا جلانا شروع کر دیتا. انہیں کسے دا بازو کوئی نہیں, کسے دی گردن کوئی نہیں, کسے دا کن کوئی نہیں, کسے دی اکھ کوئی نہیں, کسے دا ہاتھ کوئی نہیں, کسے دی لتاں کوئی نہیں, کسے بت دے پیر کوئی نہیں. اللہ دے نبی نے لولے لنگڑے بت کر دیتے ہیں جڑا سب تو بڑا بت ہے. اللہ دے نبی نے دے موڑے تے کلہاڑا لٹکا دیتا. اللہ دے نبی ابراہیم علیہ السلام سارے بتاں دا حشر نشر کر کے جڑے بلے اپنے گھرے آ گئے. ادھر شام دا ویلا قوم خوشیاں منا دی میلے تو جڑے بلے بت خانے آئی انہاں دیاں خوشیاں غم وچ بدل گئیاں. اج بتاں دا حال ہی کوئی نہیں. نوجوانوں سارے کافر روان لگ پئے. ساڈے رباں نو کنے مارے ہیں, ساڈے رباں نو کنے مارے آئی. نوجوانوں ایک دی آواز آئی وہ بول کے کہنے لگا اے کم ابراہیم دا, کم ابراہیم دائی وہ ساڑے بتاں دے خلاف بولا دائی. اور زمانے چکی مجال ہے ابھی تے سارے بتاں دی پوجا کرنے والے ہیں. کدی مجال سی ساڑے ربانا لنج کر دائی. ساری قوم کٹھی ہو کے ابراہیم کھلے آ گئی. کہن لگی ابراہیم تو ہی شہری چکلاس ہے, دس ساڑے بتاں نال اے حال کنے کیتا ہے. اللہ دے نبی فرما دینا دسو کی آیا. انہاں دے ناؤں لبت خانے آئے. کہن لگے بے ساڑے بت ٹوٹ گئے نے کسے بڑا ہی مارے ہیں. اللہ دے نبی فرما دینا تسی بھی چل رہی ہو مینوں پتہ کنے مارے آئے. کہن لگے کنے مارے آئے. آپ نے فرمایا جی دیکھو لو آلہ قتل ثابت ہو جائے اوہی مجرم دے قاتل ہو جائے. فرمایا او جڑا بڑا بت ہے او بیخ لو دے کندیاں دے کلاڑا پہ لٹک جائے. اے بڑے نے چھوٹیاں نو مار دیتا ہے, اے بڑے نے چھوٹیاں نو مارے ہیں. اے دیکھو لو پوچھو کیوں مارے آئے, پوچھو کیوں مارے ہیں. بڑے حیران ہو کہ ابراہیم نو کہنے لگے کہ میں پوچھئے او کوئی سندا ہے. بس آئی چوٹ رب دے نبی نے دلہ تے لگانی سی. آپ ہی کہنے لگے او کوئی سندا ہے. فرمایا کیوں پوچھ دیو او کوئی سندا, او کوئی سندا ہے. آپ ہی کہنے ہو سندا ہی نہیں. پھر انہوں کیوں سنا دے ہو, انہوں کیوں سنا دے ہو جدو سندا ہی نہیں. اور رب دے نبی نے انہوں دے زمین تے چوٹ لگائی, سارے اندر رنگ اڑ گئے. ایسی دلیل رب دے نبی دیتی نا, ایسی دلیل. لو بھائی سارے شہر چ جلوس تے جلسے ابراہیم علیہ السلام دے خلاف شروع ہو گئے. نوجوانوں نمرود دے دربار چ گل پہنچ گئی. نمرود نے آکھیا جڑا بتاں نو نہیں ماندا
وہ مینوں بھی نہیں منے گا. انہوں خطرہ پہ گیا کہ 400 سال گزر گئے نے مینوں حکومت کر دیا. نمرود دی 800 سال عمر سی. کنی 800 سال عمر, 400 سال گزر گئے انہوں حکومت کر دیا. ہر گھر دے اندر او دا بت, شہر دے باہر مین گیٹ تے او دا بت رکھیا گیا. جیڑا شہر چ داخل ہوندا ہے پہلے سجدہ کردا پھر شہر چ داخل ہو رہا. ہر دروازے تے او دا بت ہے. لوگ انہیں خدا سمجھتے. ابراہیم علیہ السلام نے جب چوٹ لگائی نا, نمرود نے آکیا بلاؤ نا ذرا ابراہیم نے. آگے کراں گل. نمرود دے دربار وچ جب ابراہیم علیہ السلام آئے تو نعرے لگنے شروع. سارے دشمن وچ ایک کلا والا, عمر کنی 16 سال. بھائی 16 سال دی ہن چڑھ دی جوانی رب دے نبی دی. نمرود نو مان سی نا اپنے تے بڑا. سارے بابل شہر تے عراق دے لوگ دے دربار وچ اکٹھے. اج ویکھو نمرود ابراہیم دا کی حال کردا ہے. ابراہیم علیہ السلام آئے نا, پڑھا قرآن کی ہویا. بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. اللہ دے نبی ابراہیم جڑے ویلے نمرود دے دربار دے اندر آئے, علم تر الی الذی عاد ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. نوجوان جڑے ویلے اون دے دربار چ آئے جنہاں نو اللہ نے ملک عطا کیتے, نمرود دے دربار دے اندر آئے کہ نمرود ابراہیم علیہ السلام نو کہن لگا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت. اللہ دے نبی ابراہیم نو کہن لگا ابراہیم دس تو کدی پوجا کرنا ہے, تو کدی پوجا کرنا ہے, دس کدی پوجا کرنا ہے. اللہ دے نبی ابراہیم ڈرے نہیں. اجے 16 سال دی جوانی ہے, 400 سال حکومت کرنے والا بادشاہ ہے, سارا زمانہ دشمن ہے. اللہ دے نبی ڈرے نہیں. انہیں پوچھا کدی پوجا کرنا ہے, آپ نے فرمایا او دی کرنا جڑا زندہ بھی کر دے موت بھی دے. دلیل ویکھ رب دے نبی دی. بھائی توجہ میرے وال. کیا لگا تو کدی پوجا کرنا, فرمایا ربی الذی یحیی و یمیت, میرا رب اوے جڑا زندگی بھی دیندا تے موت بھی. اس تو چند دن قبل ایک واقعہ گزریا. وہ واقعہ کیا, ابراہیم علیہ السلام ایک رستے چ گزرے تھے. آپ نے ایک مردہ پرندہ دیکھا, او دے بال علیحدہ, پر علیحدہ, ہڈیاں علیحدہ, گوشت علیحدہ, بالکل مریا. ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ چرچ کی تھی. اذ قال ابراہیم ربی الذی, اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى. عرض کی تھی انہوں کی میں زندہ کرو گے؟ بال علیحدہ, پر علیحدہ, ہڈیاں علیحدہ, گوشت توڑ چکے ہیں, یہ بھی زندہ ہو جانا ہے. اللہ فرمائے ابراہیم اولم تؤمن, تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا, میرا ایمان ہے. اللہ فرمایا پھر پوچھا تھا کیوں؟ عرض کی تھی ولیکن لیطمئن قلبی, اپنے دل دے اطمینان واسطے پوچھے. اللہ نے فرمایا پھر انج کرو, ایک پرندہ تسی 4 لو. قال فخذ 4 من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم. اللہ فرمایا 4 پرندے لو, ایک لو مور, ایک لو کبوتر, ایک لو گدھ. 4 پرندے, ایک لو کوا, انہوں نے پالو. ابراہیم نے 4 پرندے پالے. اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم نے انہوں دے نام رکھے سن. جیڑے پرندے دا نام لیندے نا, اوہی پرندہ اڑ کے رب دے نبی دی تلی تے آ کے بیٹھ جاتا ہے. جب پرندے ابراہیم علیہ السلام نال مانوس ہو گئے نا, اللہ فرما ہن ابراہیم نے 54 ذبح کر. آپ نے ذبح کیتا. اللہ فرما ہن انہاں دے پر اتارے. فرما گوشت بنا, گوشت بنایا. فرما قیمہ کر, چاروں دا قیمہ کیتا. اللہ نے فرما ہن قیمہ مکس کرو. علیحدہ علیحدہ نسل دے پرندے پر قیمہ مکس کرو. مکس کر لیا. اللہ کہتی ہن, اللہ نے فرمایا علی کل جبل منہن جزءا, او
جڑے سامنے پہاڑ نے نا ہر پہاڑ تے تھوڑا تھوڑا جز رکھ کے آؤ آپ تھوڑا تھوڑا قیمہ رکھ کے پہاڑوں تے آئے عرض کی ہون کی کراں اللہ نے رضا فرمایا عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُوهُنَّ كَيَأْتِينَكَ سَعْيًا اللہ نے فرمایا ابراہیم ان مردہ پرندیاں نو پکار اللہ دے نبی نو حکم ہے مردہ پرندیاں نو پکار پتہ لگیا جے نبی مردیاں نو پکار سکدا ہے اسی زندہ نبی نو بھی پکار سکنے آئے اللہ دے نبی نے پرندیاں دے علیحدہ نام لے کے پکارے آؤ مفسرین فرما دین جڑے پرندے دا جڑا گوشت قیمے دا ٹکڑا سی اس پہاڑ تو اڑے آؤ دوسرے پہاڑ تے جا کے اس گوشت دے ٹکڑے دے نال ملے آؤ نوجوانوں بال بھی آگے پر بھی آگے گوشت بھی آگے آؤ ہڈیاں بھی بن گئیاں پرندے اڑ کے آ کے رب دی نبی دی تلی تے بہ گئے ادھر جڑے ویلے نمرود دے دربار سے آئے انہیں آکھیا تیرا رب کیڑا ہے فرمایا ربی الذی یحیی و یمیت میرا رب وہ میں جڑا زندہ کر دے نبی صرف علم الیقین والا نہیں ہوندا نبی عین الیقین والا بھی ہوندا ہے تے حق الیقین والا بھی ہوندا ہے نبی دا ایمان ویکھیا ہویا ہوندا ہے نا ویکھ کے ایسا نہ آپ نے فرمایا میرا رب تے ہوے جڑا زندہ کردا تے موت دیندا ہے نمرود نے جلدی جلدی حکم دیتا کہنے لگا 2 قیدی لے آؤ قیدی ہے کہنے لگا آج انہوں سزائے موت ہے نا انہوں معافی چھوڑ دے وہ چھٹ گیا تے کہنے لگا آج انہوں رہائی دا عدالت نے حکم دیتا نا انہوں قتل کر دے پھانسی چڑھا دے اصولی چڑھ گیا وہ مر گیا نمرود کہنے لگا ایک کام تے میں بھی کر لینا جنہوں چاہے موت دیواں تے جنہوں چاہے زندہ رکھا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے درباری نعرے مارے ساڑھے رب نے بڑا سونا جواب دیتا ابراہیم نو کیا جواب دیتا ابراہیم نو وہ بھی پھر ابراہیم سی تھوڑا بولو تانوں نظر گرامی قدر حضرات ان پڑھا قرآن ابراہیم علیہ السلام نے دیکھا اے تے زندگی تے موت نو کچھ ہو رہی سمجھ بیٹھا ہے اے تے گل نو سمجھے ہی نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پکار کے فرمایا قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت ہونا اللہ دے نبی ابراہیم نے اگلی دلیل پیش فرمائی فرمایا فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فرمایا میرا رب ہووے کیڑا سورج نو مشرقی چو طلوع کر دے مغربی چو غروب کر دے لو جی ساری بادشاہی تے ربوبیت او پہ جنم مرود دی فرمایا میرا رب ہوئے جڑا مشرق چو طلوع کر دے تے مغرب چو غروب کر دے ہون کی جواب دے بولے نہیں سبحان اللہ پر آؤ میں تو انہیں تھے لطف دی گل سنا ماں علامہ ملا کاشفی فرماتے نے جدو ابراہیم علیہ السلام نے فرمایا نا کہ میرا رب ہوئے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِي بِهَا مِنَ الْمَغْرِبِ تے قرآن چ رب نے فرمایا فَبُهِتَ الَّذِي كَفَرَ کافر دے ہوش ہی اڑ گئے اور رنگ اڑ گئے نمرود جدو حضرت ابراہیم نے فرمایا نا فَبُهِتَ الَّذِي كَفَرَ ہوش اڑ گئے حضرت علامہ ملا معین الدین کاشفی فرماتے ہیں اس ویلے اچانک اللہ نے فرمایا فرشتے ہو جی اللہ فرمایا آ جڑے فرشتے نے سورج دی تناباں کھچ کے پکڑیاں نا ذرا تناباں ذرا زور نہ پکڑو یا اللہ کیوں اللہ فرمایا ہو سکتا نمرود نے جڑا کم اگے کیتا ہے کہ انہیں 2 قیدی بلا کے ایک نو قتل کر دیتا ہے تے ایک نو رہا کر دیتا ہے تو کہندہ زندگی تے موت تے ماں بھی دے لینا ہو سکتا ہے نمرود پینترہ بدلے بڑا ہوشیار تے چلا کے ایک کہوے آ جڑا مشرق چو سورج طلوع ہوندا ہے تے مغرب چو غروب ہوندا ہے نا اے میں کرنا فرشتے عرض کی تھی حکم کیے اللہ نے فرمایا پھر اج ذرا سورج دیاں تناباں کھٹ کے پڑے آ جائے عرض کی تھی یا اللہ کرنا کیے فرمایا جے نمرود کہہ دے وے اے مشرق جو طلوع میں کرنا تے مغرب جو غروب میں کرنا
پھر سورج کھچ کے مغرب وچ لے جایا جائے اج تو بعد سورج مغرب جو طلوع ہویا کرے گا مشرق جو غروب ہوئے گا یا اللہ قانون بدل جانا ہے فرمایا قانون بدل جائے یار جھوٹا نہیں وہ اپنے یاران دی کنڈ نہیں لگن دیندا پر یار ہوئے توکل والا تے یار ہوئے یقین والا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نمرود دے دربار چ کھلو کے جدو دلیل دیتی نا کہ فبہت الذی کفر ان سارے چپ وہ جڑے نعرے پہ مار دے سن کہ ساڈے رب نے بڑا جواب دیتا ابراہیم نو چپ رنگ اڑ گئے سب کوئی جواب نہیں کوئی جواب نہیں تے جیڑا ہوندا نا جھوٹا او دے کول جدو دلیل نہ ہوئے او پھر پتہ کی کر دے او فیس بک تے پھر انسان دی کردار کشی کر دے ہے نا پھر ذاتیات حملے کر دے کیونکہ او دے کول علمی دلیل نہیں نا پھر او انسان کمنٹس کر کے نا لوگوں نو ذلیل کرن دی کوشش کر دے کیونکہ او دے کول دلیل نہیں نا حضرت ابراہیم علیہ السلام پتہ کی فرما رہے قوم نو فرما دینے ہاتھو برہانکم ان کنتم صادقین سچے ہو تو دیو دلیل او بولو سبحان اللہ جھوٹا جدو جھوٹا ہو جاوے تے دلیل ختم ہو جاوے پھر وہ لڑائی کر دے پھر وہ جھگڑ دے پھر ذات حملے کر دے پھر عزت حملے کر دے کمینے انسان دی یہ پہچان ہوتی ہے کہ او دے کل دلیل نہ ہوئے پھر اس ذات حملہ کر دے پھر انسان دی عزت نو پامال کرنے دی کوشش کر دے اس قوم نے تے اس بادشاہ نے بھی آئی کیتا جدو نہ کوئی دلیل کوئی نہیں نا ان کی کہنے لگے ایک دوسرے دے کاننے چکلہ کی کر دینا انتظام کرنا پڑنا ایدہ انتظام کرنا پڑنا تو انہیں یاد ہے نا کہ جدو حکومتہ کو مولویاں دے جواب نہیں دیتے جاندے پھر کہندے نے اینا نو جیل چ ڈک دیو ہے نا جیل چ ڈک دیو مولوی کیونکہ دلیل نہیں نا جھوٹے ہو گئے نا فرعون کو بھی جدو حضرت موسیٰ دا جواب نہ دیتا گیا انہیں دیکھا میرے تے جادوگر بھی موسیٰ دا کلمہ پڑھ گئے انہیں حضرت موسیٰ نے پتہ کیا کیا سی لَأَجْعَلَنَّكَ مِنَ الْمَسْجُونِينَ میں تینوں جیل چ بند کر دینا کیونکہ دلیل کوئی نہیں پتہ لگ گیا کہ ظالم جھوٹا دشمن جڑا ہوندا جدو دلیل نہ ہوئے تو یا جیل چ ڈک دے یا ذات حملے کر دے جیڑا بھی وقت دا فرعون ہوئے گا اس طرح دا کم کرے گا جیڑا بھی وقت دا نمرود ہوئے گا اس طرح دا اللہ والے نہ انج دا سلوک کرے گا نمرود جو دی قوم کل کو جدو کوئی جواب نہ آیا تے ہون ایک دوجہ دن کارنے چکے لگے ادھا انتظام کر لئیے ورنہ کم خراب ہے انتظام کی کرنا ہے پڑھا قرآن تسی نہیں بولے یار سبحان اللہ نوجوانوں سارے بول کے کہنے لگے قالوا حرکوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین اللہ نے قرآن مجید فرمایا کہنے لگے قالوا حرکوا انہوں زندہ جلا دیو انہوں زندہ ہی سار دیو کہنے لگے بنصروا آلہتکم آؤ اپنے ربا دی مدد کریے آؤ اپنے ربا دی مدد کریے بنصروا آلہتکم ان کنتم فاعلین کہنے لگے جے کچھ کرنا تھے اپنے ربا دی مدد کرو انہوں زندہ جلا دیو انہوں سار دیو نوجوانوں سنو قرآن کافر کی پہ آخ دینے وانصروا آلہتکم آؤ اپنے معبوداں دی مدد کریے معبوداں دی مدد کریے ہن اپنے ایمان والا ہون تے ناز کرے آج اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ پتہ لگیا کافر اپنے معبوداں دی مدد کر دے مومن دا رب او دی مدد کر دے بھائی
کافر اپنے معبود دی مدد کر دے تے مومن دا رب فرق ہے مومن تے مشرک تے کافر ہے کی کہنے لگے قالوا حرقوه وانصروا آلہتکم آؤ اپنے رباں دی مدد کریے انہوں زندہ ہی ساڑ دئیے ساڑو انہوں کیونکہ دلیل کوئی نبیان اللہ تے کیتا ہے جدو دلیل موگی یا جیل چے ڈک دیو یا ساڑ دیو یا قتل کر دیو آرے دے ہیٹھا لے آکے 2 ٹکڑے کر دیتے نبیان دے اللہ قرآن فرماتا کہ انہاں لوگاں نے نبیان نو قتل کر دیتا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ بنی اسرائیل نے ایک ایک دن کے 70 نبی قتل کیتے میری ملت دے نوجوانوں کہنے لگے آگے چو ساڑ دیو آگ دا انتظام ہو گیا یاد ہے نا آگ دا انتظام کیتا پھر تے آگ دا انتظام کیویں کہنے لگے کہ انج کرو ایک قلعہ بناؤ انہوں بنایا پتہ کیویں چوڑائی 3 فٹ اونچائی 45 فٹ اور او دی گہرائی 30 فٹ بعد نے 90 فٹ لکھا کہنے لگے لکڑیاں جمع کرو پورا مہینہ لکڑیاں جمع کیتیاں مائیاں کہہ دیا میرا پتر ٹھیک ہو گیا انہوں نے بخار ہے تے ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگی اپنے بتاں دی مدد ہو رہی ابراہیم نو ساڑن واسطے منت مان دینے کہ فلانا کم ہو گیا تے ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگا لکڑیاں جمع ہو گئیاں بھر گئیاں آکھے آگ جلا دیو آگ جلائی گئی آسمان دے نال شولے اگ دے گل پہ کر دے اے آگے بڑھ گئی تے ہم سوچی پہ گئے ابراہیم نو ویچ سٹن کون جاوے چھوٹا جا پرندہ ہد ہد او دریا دے جاوے پانی دا قطرہ چنجے چلوے او آگ دے اوپر جا کے ویچ سٹ دے تے آگ بوجھ جائے او قطرہ پانی دا لیا کے سٹ دے تے آجڑی چھپکلی ہے نا کرلی یہ دور بہ کے پھوکا مارے کہ آگ بھوڑ تیز ہو گئے اس واسطے میرے نبی نے فرمایا چھپکلی جتھے نظر آوے ایک چوٹے چ مار دیو جڑا پہلی چوٹے چ مارے انہوں زیادہ ثواب ہے جڑا 2 چوٹا چ مارے تھوڑا ثواب ہے جڑا 3 چوٹا چ مارے تھوڑا ثواب ہے اسلام نے قانون بنا دیتا جڑا ہوئے نا نبی دا دشمن تے نبی دی کرے بے ادبی جانور ہوئے مار دیو بندہ ہوئے بولے ہی نہیں سبحان اللہ جانور کرے نبی دی بے ادبی مار دیو ثواب ہے تے صحابہ نے نبی دے دشمنوں قتل کر کے دسیا کہ جے بندہ بھی نبی دا دشمن ہوئے ثواب ہے میری ملت دے نوجوانوں اسے واسطے چھپکلی نو مارن دا حکم ہے تے او جڑا ہد پرندہ پانی دے قطرے لے آ کے سٹ دے نا تفسیر دے اندر لکھا ہے کہ او پرندہ آج بھی کسی دے سر تو گزر جاوے تے جدے سر تے او دا سایہ پہ جائے نا اللہ انہوں ملک دا بادشاہ بنا دیتا ہے جدے سر تو ہد دا سایہ گزر جائے او ملک دا بادشاہ بن دے جنہیں نبی دا ادب کیتا آگے جلائی آکھیا ساڑے گا کون ایڈی دور آگ دی سیک جاندہ تے کول کون جاوے ایک بول کے کہنے لگا میں مشین بنا کے دینا ایک میں تو انہوں کرین بنا کے دینا تے او دے ویچے جھولے تے اس طرح جھولا دے کے ابراہیم نے دورو سٹے آجے اللہ نے زمین چی دھنسا دیتا میں کتاب بچ پڑھے اور قیامت تک کو بندہ زمین چی دھنسا دا روے گا جنہیں مشورہ دیتا سی مجنیک بن گئی ابراہیم علیہ السلام نے جدو سٹر لگے تھے فرشتیاں رولے پا دیتے چیخان دی آوازاں اکھے یا اللہ تیرا نبی تیرا یار تے آگے چا ساڑن لگے اللہ پرما فرشتیاں اجھے نظارہ ویکھو نظارہ نوجوانوں جڑے بلے ابراہیم خلیل اللہ علیہ السلام آگے والی جا رہے ہیں میاں صاحب فرماندن ابراہیم کہندے نے مشکل اندر مشکل پہ گئی تے دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی تیری تو جبریل نے بھی آگے کہ میں مدد کرا فرمایا ہٹ جاؤ فرشتہ بھی آیا فرمایا ہٹ جاؤ
آواز فرشتہ بھی آیا فرمایا ہٹ جا اج میری رب نہ ڈائریکٹ گلاں نے نوجوانوں فرشتے بھی ہٹ گئے فرشتے چیخاں پہ مار دے جڑے ویلے ابراہیم اگ دے قریب گئے اللہ نے ڈائریکٹ اگ دے نال کلام کیتا فرمایا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم فرمایا آگ ابراہیم تے گلزار دے ٹھنڈی ہو جاؤ کہ سلامتی والی ہو جاؤ ابراہیم جڑے ویلے آگ دے اندر گئے آگ نے بیڑیاں بھی ساڑ دیتیاں رسیاں بھی ساڑ دیتیاں پر ابراہیم دا لو نہیں ساڑے رسیاں ساڑ گئیاں او ابراہیم دا لو نہیں سڑیا 40 دن ابراہیم آگ دے اندر رہے فرما دے سن انی موج کدے کیتی نہیں کنی او 40 دیاڑے کیتی پتہ لگیا آگ نے بیڑیاں ساڑیاں رسیاں ساڑیاں ابراہیم دا وال نہیں ساڑیا جڑا قیامت نو نبی کریم دی امت گناہگاراں دوزخ جانا ہے اور رب نے ساڑن لی نہیں بھیجنا ایویں گناہی ساڑنے نے پاک کر کے جنت ایویں گناہی ساڑنے نے بس بیٹا بس ابراہیم 40 دن رہے ماں رون لگ پئی تے ماں آواز دے کے کہندی ابراہیم آکھیا اماں جی ملنا تے اندر ہی آ جاؤ ماں بھی اندر گئی تے ویکھیا تے ابراہیم علیہ السلام دے ادھر گلاب دے پھل ادھر چمبیلی دے پھل ادھر موتی دے پھل اے گلدستہ پھلاں دا جبریل بہ کے نا تے آ میرے ول ویکھیا جے حضرت ابراہیم دے متھے تو نا پسینہ پیشاب کر دے جبریل کول بہ کے گلاں کرے ادھر فرشتے بہ کے گلاں کرے ابراہیم 40 دن موجہ آگ وچ کر کے آئے نمرود دی بیٹی نے ویکھیا تے ویکھ کے کہنے کہ ابراہیم تو سڑیا کیوں نہیں فرمایا یاری رب نہ لائی ہوے اگ دے مالک نہ تے لو ہی نہیں سڑ سکدی تے کہن لگی میری بھی اور رب نہ واقفیت نہیں کرا دیندا فرمایا پڑھ میرا کلمہ تے رب دے نال تیرا بھی میں یارانہ لگوا دینا تے تیرے بھی رب نہ واقفیت نمرود دی بیٹی نے بھی کلمہ پڑھ لیا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جس قوم تے معاشرے دے اندر پیدا ہوئے وہ معاشرہ کئی صدیاں تو بتاں دی پوجا کرنے والا چند سورج تے ستارے دی عبادت کرنے والا انہانوں معبود سمجھنے والا اللہ دے نبی ابراہیم علیہ السلام جدو پیدا ہوئے تو اس ویلے نمرود دی حکومت بابل شہر دے اندر اللہ نے 4 لوگوں پوری انسانیت تے پوری روح زمین دی بادشاہت عطا کی تھی انہاں چ ایک نمرود ایک فرعون ایک اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اور ایک بخت نصر یا حامان یا قارون علماء نے فرمایا کہ ان 4 لوگوں اللہ کریم نے پوری کائنات دی سلطنت بادشاہت عطا کی تھی ابراہیم علیہ السلام آپ دی سیرت طیبات تسی اس تو قبل بے شمار مرتبہ میرے کو کافی سارے موضوع سماعت کر چکے ہو میں آج اختصار نال عرض کرنا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے متعلق جدوں نمرود نو خواب آیا تے نجومیاں نے تعبیر دیتی کہ تیری سلطنت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جیڑا تیری سلطنت تحس نحس کر کے رکھ دے گا نمرود نے خیال آیا کہ نہ میں بچہ پیدا ہوما دیواں تے نہ میری سلطنت کو ختم کرے گرامی قدر حضرات پابندی لگے کہ پتر پیدا نہیں ہوئے گا اگر ہوئے گا تے قتل کر دیتا جاوے گا ہزاراں بچے قتل کیتے گئے ایک ابراہیم واسطے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اللہ نے اپنے وعدے پورے کرنے سکتے وہ فرماتا کہ انی فعال لما یرید جیڑا ارادہ میں کر لواں وہ پورا ہو جاندہ ہے تے ہو کے رہندہ ہے گرامی قدر حضرات دی قدرت ارادہ ہے کہ میں ابراہیم نو تخلیق کرنا ہے میں بھیجنا ہے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ماں دے شکم میں چاہے ماں نے جا کے پہاڑ جنم دیتا اس تو قبل اس آریاں غلط تسی بڑی تفصیل نہ سن چکے ہو ابراہیم علیہ السلام ہن غار چ پل دے رہے جدو ٹورن پھرن دے قابل ہوئے گل بات کرن دے قابل ہوئے تے ماں نے باپ نو دسیا کہ تیرا ایک پتر پیدا ہویا انہوں میں غار چ رکھ کے پال رہی ہوں باپ نے آکھیا کہ میرے پتر میں ملا نا باپ نے جدو پہلی نگاہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو وکھیا تے آپ دے ابو دا نام سی حضرت تارخ ابن ناخور گرامی قدر حضرات باپ نے وکھیا کہ ایڈا سونا نبی کڈا سونا
کونین دے والی جدو میں راج کر کے واپس آئے تھے میرے آقا نے فرمایا صحابہ جدو میں جبریل دنال سدرۃ المنتہا دے قریب تو گزرے آ سید عالم نے فرما کہ میں دیکھا ایک بڑا حسین یا بابا بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھا ہے جبریل نے میں نے عرض کی تھی یا رسول اللہ انہوں نے سلام کرو یہ تو ہاڑے دادا ابراہیم علیہ السلام نے حضور نے فرمایا میں سلام ابراہیم علیہ السلام نے فرمایا کہ انہوں نے جواب دیتا صحابہ خوش ہوئے تھے نبی پاک صحابہ دی خوشی ویکھ کے فرمایا صحابہ دل کردہ ابراہیم ویکھنو عرض کی جی یا رسول اللہ فرمایا پھر محمد نو ویکھ لو میں انہاں ورگا او میرے ورگے فرمایا میری شکل عین میرے دادے ابراہیم علیہ السلام ورگی ہے تو گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام کنے کو سونے ہون گئے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جڑا ویکھدا میرے نبی دا دیوانہ ہو جاندا ہے سید عالم نے فرمایا جن ابراہیم نو ویکھنا مینوں ویکھ لوے باپ نے جدو ابراہیم علیہ السلام دا حسن ویکھیا اٹھا کے گھر لے آئے ابراہیم علیہ السلام ہن اپنے گھر دے اندر جدو اس دور دے اندر آئے جدو ہر طرف بت پرستی ہے کوئی سورج دی پوجا کر رہے کوئی سورج نو کوئی چاند نو کوئی ستارے نو پہ پوجدا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ معاشرے کے اندر ایک بھی انسان ایسا نہیں جڑا اللہ دی عبادت کرنے والا ہوئے جڑا توحید دا درس دیون والا ہوئے ابراہیم علیہ السلام نے دیکھا کہ گھر دے اندر ایک چاچا ہے جدا نام ہے آزر بت بناتا ہے او دی بت بناما دی فیکٹری ہے او دے ہتھاں دے اندر ایک کمال ہے کہ بت بڑا خوبصورت بناتا ہے او دے بت بناما دی مانگ بڑی ہے روزانہ بت تراش کے کہ او لوگانو بت بیچ دے اپنے پترانو روزانہ بت دے کے بھیج دے کہ جاؤ گلیاں دے اندر بت بیچ کے آؤ گرامی قدر حضرات ابراہیم بھی اسے ویڑے دے اندر تے بت تراش بھی اسے ویڑے دے اندر تے بت شکن بھی اسے ویڑے دے اندر اور رب بڑیاں حکمتاں والے او اندھیری رات وچوں دن دا اجالا نکال لیندے اندھیری رات وچوں دن دا اجالا تے نور نکال لیندے او رب بڑیاں حکمتاں والا او کفر دے ایوانا دے وچوں کوئی ایسا مرد اور پیدا فرما لیندے کہ کائنات انہوں رہدی دنیا تک پھر یاد رکھ دیئے گرامی قدر حضرات اس کفر دے معاشرے دے اندر اللہ نے اپنا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام پیدا کیتا آزر نے ایک دن آواز دی کے آکھیا ابراہیم بیٹا تو بھی بت بیچ کے آنا آپ نے فرما لے میں بت بیچ کے آنا چاچے نے بت ابراہیم علیہ السلام نو دیتا جاؤ بیچ کے آؤ آپ نے فرما کی میں بیچنا ہے چاچے نے دسیا کہ جدو بت بیچنا ہے تیری تعریفاں کر رہی آنے آج جڑے تیرے چاچا زیادہ بھائی نے یہ جدو بت بیچن جاندے نے تو او تعریفاں کر دے جاندے نے بت لے لو ایک بول کے کہندا میرا بت اولاد دیندے ایک بت بیچدا تے کہندا تعریف کردا میرا بت پتر دیندا ہے ایک بت بیچدا تے کہندا میرا بت بارش برسا دیندا ہے ایک بت بیچ دے آواز دیندا میرا بت لے لو یہ دے سامنے جیڑی دعا کریے قبول ہوندی ہے اپنے اپنے بتاں دی تعریفاں کر کے بیچ دینے ہن ابراہیم علیہ السلام بھی بت ویچن ٹرے آپ دا انداز وکھرا ہے آپ نے بت دے گلے چ رسی ڈال لئی تے رسی اپنے کندھے تے رکھ لئی تے بت نو گلیاں چ گھسیٹ تے لے کے جا رہے نے اللہ دے نبی ابراہیم علیہ السلام جڑے ویلے بت بیچن جا رہے چاچے تے پتر بتاں دیا تعریفاں کر دے جا رہے میرا بت لے لو بارش برساندا ہے ایک کہندا میرا بت لے لو اے پتر دیندا ایک کہندا میرا بت لے لو دعاواں قبول کردا ہے حضرت ابراہیم علیہ السلام بھی بت بیچن جا رہے رسے دے رسیوں دے گلے چ ڈال کے نو گھسیڑ دے گلیاں چ لئی جا رہے نالے آوازاں دیندے نے فرما دے نے بت لے لو بولدا بھی کوئی نہیں فرما دینے بت لے لو بولدا بھی کوئی نہیں کہ اسی بولیے سندا بھی کوئی نہیں ابراہیم علیہ السلام فرما دینے کہ کچھ منگیے دیندہ بھی کوئی نہیں نہ یہ پتر دیندہ ہے نہ یہ دھیاں دیندہ ہے نہ دعاواں قبول کر دیں حضرت ابراہیم پتروں ذلیل کر دے گلیاں چلے جا رہے لوگ بڑے حیران نے سارا معاشرہ کفر دا معاشرہ ہے انہوں نے جڑے او دادا دی پوجا کرنے والے جڑے ستارے انہوں پوجن والے اللہ
قادری لاوا گیرہ دیاں معبود بنا کے پوجا کرنے والے انہاں دیکھا ابراہیم معاشرے دے اندر کون آ گیا ساڈے بتاں نوں ذلیل پیا کردا ہے کتاباں چ لکھا ہے کمائی نے کھڑکی کھولی تے کھول کے کہن لگی ابراہیم اب بت بیچن آیا مینوں بیچ جا ابراہیم علیہ السلام کھڑکی والے بے کے فرمان لگے مائی جی تہاڈا پرانا بت کتھے گیا کہن لگی انہوں تے چور لے گئے ہیں ابراہیم علیہ السلام ہن اپنی قوم دی تربیت فرمان لگے مائی صاحبہ جیڑا اپنی حفاظت نہیں کر سکیا وہ تیری حفاظت کیویں کرے گا مائی دے گل دل نوں لگی گئی کہن لگی وے ابراہیم کو او بھی رب ہوندا ہے جڑیاں ساڈیاں حفاظت کرے فرمایا مائی ہاں اوہی اللہ ہے اوہی سچا معبود ہے اوہی رب العالمین ہے جڑا ساریاں دی حفاظت پیا کردا ہے فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يؤوده حفظهما وهو العلي العظيم إن كل نفس لما عليها حافظ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون آپ نے فرمایا اوہی سچا رب ہے جڑا حفاظت کرنے والا نوجوان مائی دے گل دل نوں لگی گئی کہن لگی وے ابراہیم اساں تے اپنے رب نوں راضی کرنا ہے ہوے بڑے چڑھاوے دینے پیندے نے بڑیاں انہاں نوں لالچ تے رشوتاں دینیاں پیندیاں نے انہاں دے سامنے بڑا کچھ رکھنا پیندا ہے ابراہیم جا کے پھر راضی ہوندے نے تیرا رب کیویں راضی ہوے گا کی کرنا پوے گا ابراہیم کھڑکی وال ویکھ کے فرمان لگے مائی جی میرا رب چڑھاویاں نال راضی نہیں ہوندا فرمایا تو کلمہ پڑھ اور راضی کلمہ تے پڑھ ایک باری انہوں رب تے مان لو بھائی مائی نے کلمہ پڑھیا ایک مومن بولے ہی نہیں سبحان اللہ دیکھو رب دا نبی کیویں معاشرے دی تربیت کر دے اللہ نے قرآن مجید نے فرمایا محبوب اسی تانوں اس واسطے نبیاں دے قصے سنا رہے ہاں تاکہ محبوب دے دل چ خیال اے نہ آوے کہ خورے میرے نال ہی مکے دے کافر انج کر دین فرمایا نہیں سونیا تیرے تو پہلے سارے نبیاں نال انہاں کافراں اے سلوک کیتا ہے اللہ نے نبیاں دے قصے اس واسطے سنائے محبوب نو کہ مینوں تے تہانوں قرآن ہے تاکہ سانوں پتہ لگے کہ دین دا پیغام دینا اتنا سوکھا نہیں حلوہ کھانا ہی سنت نہیں پتھر کھانا بھی سنت ہے اے بڑا اوکھا مرحلہ عشق دی منزل ہے نا عشق دی منزل ہے گرامی قدر حضرات کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں ابراہیم علیہ السلام ہن معاشرے بتاں نوں ذلیل کر رہے آخر لوگاں دے اندر ہولے ہولے گل مشہور ہونا شروع ہو گئی کہ شہر دے اندر ایک نوجوان ہے عمر پتہ کتنی 14 سال رب دے نبی دا کردار تے چڑھ دی جوانی ویکھو آ جڑے نوجوان اج انٹرنیٹ فیس بک واٹس ایپ یوٹیوب تے ہر ویلے ٹک ٹاک جن رب نے اس واسطے تے نہیں سی بھیجیا کہ تو رب دی عطا کردہ زندگی نو انہاں فضولیات وچ گزار کے آ جائے تینوں تے رب نے زمین تے بھیجا سی کہ زمین تے جا تے میرا قانون نافذ کر کے آ میرے دین دی کو خدمت کر کے آ تو آ کے تے کیڑے مشغلے مشغول ہو گئے میری ملت دے نوجوان ابراہیم علیہ السلام دی 14 سال دی چڑھ دی جوانی سارے معاشرے دے نال حضرت ابراہیم نے متھا لگا لیا کفر دے معاشرے دے نال حولے علیہ مشہور ہو گیا کہ ابراہیم بتان دا بڑا دشمن ہے بتان دا بڑا دشمن ہے گرامی قدر حضرات ہن ابراہیم علیہ السلام تے امتحان دے ویلے آگے امتحان آگے اور جدو امتحان لیوان تے آؤں نا اور پھر اللہ حسہ مادہ والی شان وکھان دے اور نبی تے موڑیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دے جدو او امتحان لیوان تے آوے پھر لاڈان دیا پلیاں نو مدینے دے شہزادیاں نو کربلا دے ریگستان وچ لیا کے تے نیزے دیا نوکاں تے چڑھا دے جدو او امتحان لیوان تے آوے عشق بڑا ڈاڈا ہے
عشق ڈاڑا ہے. اللہ فرماتا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. اللہ فرماتا بندہ تو اپنے لبا چکے گا میں اللہ نو ایک من لے آئی تو کیا تو سمجھنا تیرے تے امتحان نہیں آوان گے؟ ہن امتحان ہونے نے کیوں؟ تو عشق دی وادی چاہ گیا نا، تو داخلہ لے لیا عشق دے سکول دے اندر. ہن امتحان لی تیار ہو جا. تے امتحان پتہ کیوں ہوتا ہے؟ یاد رکھو بادام دے اندر مغز ہوندہ نا. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے پر بادام دے وچوں جے مغز کھانا ہوئے نا تے پہلے بادام دے اس چھلکے نو چوٹ لگا کے توڑیا جاندہ ہے پھر مغز نکلتا ہے. انجی انسان نو بھی جدو آزمائش دی چوٹ لگائی جاندی ہے نا پھر وچوں ہیرا نکلتا ہے. پھر ہیرا نکلتا پر پہلے آزمائش ہے. گندم دا دانا تسی ساری زندگی زمین دے اوپر یا اتھے رکھ دیو اگے گا نہیں نا. تے جدو انہوں زمین دے اندر دفن کر دیو تے پھر پودا اگدا اتے سٹا لگ دے تے انہیں جڑا نیچے دبایا سی نا او دے ورگے اوپر سینکڑوں لگ دے. پر کدوں جدو زمین چ رل جاندا ہے کسے بھی بیج دا جب تک چھلکا نہ اترے او دے وچ پودا نہیں اگدا. اس طرح انسان کو آزمائش دیتی جاتی ہے، آزمائش دیتی جاتی ہے. مولانا روم رحمت اللہ علیہ نے بھی فرماتے میرے بابا جی تاجدار چورا شریف نے ایک دن میں نے سمجھ آیا. عرض کراں گل وڈی ہے پر میں کر چلے ہوں. میرے بابا جی حضور میں نے فرماوا لگے آسی پتر تسبیح ویکھی. میں کہا جی. فرماتے نے تسبیح چ 100 دانے ہوندے. میں کہا جی. تے تسبیح چ ایک امام ہوندا ہے او جڑا بڑا دانا امام 100 دانے وچ امام. آپ فرماتے ہیں کہ تسبیح دے ہر دانے وچوں ایک بار دھاگا گزردا ہے اور او جڑا امام ہوندا نا او دے چ 2 واری دھاگا گزردا ہے. ادھر والا دھاگا بھی تے ادھر والا بھی 2 دے چ گزردے. آپ فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مشکلات دا تے دنیا دا دھاگا 2 مرتبہ اپنے وچوں گزارنا پہندا ہے. تے یہ اتنی ہمت نہیں نا کہ تو دھاگا آزمائش دا اپنے وچوں 2 مرتبہ گزار سکیں پھر معاشرے دا امام بنن دا دعویٰ نہ کریں چپ کر کے پیچھے دانا بنیا رہے پھر مقتدی بنیا رہے. جے امام بننا ہے تے پھر تینوں آزمائش دینی پہنی ہے پھر تینوں آزمائش جو گزرنا پہنا ہے. حوصلہ نہ ہار. عشق انسان کو امتحان لے دے. چلیے بابا بلے شاہ دے دربار تے چلو تسی نہیں بولے اگلے جمعے لے جاواں گے انشاءاللہ. ہاتھ نہ جڑا چکے او نال دا بیلی انہوں سہارا کرو تے جگا کے نہ ہلا کے تے انہوں کو اچھا بول سبحان اللہ. تھوڑا اور اچھا بولو سبحان اللہ. پہلے سنو قرآن تے پھر سنو حضرت بابا بلے شاہ دا کلام. اے آزمائشاں کیوں آؤں دیا نے؟ اللہ نے رجا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور بھی ضرور آزماواں گا. اللہ نے فرمایا میں تیرے کول 5 امتحان لگے آزماواں گا. بابا بلے شاہ نے دئی رنگ پیش فرمایا. آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نہ قراوے خدا. عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نہ قراوے خدا. جتھے چاہوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا.